بسم اللہ۔ ما كان محمد أبا الله وخاتم النبيين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. معزز و محترم حاضرین، امت محمدیہ اس وقت بہت سارے مسائل توں نبردآزما ہے۔ جنہاں چوں سب توں ہنگامی اور اس وقت دا اہم مسئلہ غزہ دے مسلماناں نال یہودیاں دا ظلم ہے، جس دی تفصیل دی ضرورت نہیں۔ اس مسئلہ دی اہمیت ایہہ ہے کہ مفتی منیب الرحمن صاحب اور مفتی تقی عثمانی صاحب اس تے جہاد دا فتویٰ صادر فرما چکے کہ مسلماناں دی جو اس وقت حالت ہے غزہ دے اندر، حضور دی ساری امت تے فرض ہے کہ او اپنے فلسطینی بھائیاں دی مدد واسطے عملاً جہاد کرن۔ نہیں، مسلماناں واسطے بندوق اٹھانا فرض ہے۔ جس طرح نماز فرض ہے، روزہ فرض ہے، حج فرض ہے، زکوٰۃ فرض ہے، اسے طرح ہی اس وقت جہاد وی فرض ہے۔ مگر چونکہ پاکستان دی عوام عملاً قیدی ہے۔ قیدی ہے لارڈ ماؤنٹ بیٹن دیاں بنائیاں ہوئیاں باؤنڈریز دی، قیدی ہے I am F, world bank اور دیگر غیر مسلم ممالک دے قرضیاں دی شرائط دی قیدی۔ اور امت مسلمہ اور بالخصوص پاکستان جمہوریت دے نظام دی قید وچ۔ نظام جمہوریت دراصل انگریزی نظام دا اک ٹول ہے، جیہدے نال اوہ پوری دنیا تے اپنا لا اینڈ آرڈر قائم کردے۔ یاد رکھیے، کافر دا نظام ہے جمہوریت، اسلام دا نظام ہے خلافت۔ اللہ نے قرآن وچ فرمایا، إني جاعل في الأرض خليفة۔ اور اس خلافت الہی دے نظام نوں حضور دی امت دے اندر حضور سرکار اور آپ دے صحابہ پاک نے چلایا اور اہل بیت نے چلایا۔ جیسا کہ حضور نے فرمایا، الخلافة من بعدي، میرے توں بعد خلافت ہوئے گی۔ اور حضور نے فرمایا، الخلفاء كلهم من قريش، میرے تمام خلفاء قریشی ہون گے۔ فكلهم من قريش۔ تو حضور توں بعد امت دے اندر پہلے خلیفہ حضرت ابوبکر صدیق بنے، پھر حضرت عمر، پھر حضرت عثمان، پھر حضرت علی، پھر امام حسن، پھر امام حسن توں بعد اگے پھر خلافت بادشاہت وچ بدل گئی۔ مگر خلافت جیسی وی سہی، بنو امیہ دے اندر قائم رہی، پھر بنو امیہ توں بعد بنو عباس دے اندر، اور بنو عباس توں بعد عثمانی ترکاں دے اندر خلافت قائم رہی۔ او اسی خلافت علیٰ منہاج النبوہ نہیں کہہ سکدے اس نوں، مگر جیسی وی سی، اس نے اسلام نوں پوری دنیا وچ سپر پاور رکھیا جتنی دیر تک خلافت رہی۔ اب اس باریک جہی بات نوں ہی سمجھ لو کہ جتنی دیر مسلماناں وچ خلافت رہی ہے، مسلمان پوری دنیا تے سپر پاور رہے۔ سب توں طاقتور کرنسی مسلماناں دی سی۔ جس طرح ہن تہاڈے سامنے انگلینڈ یا یورو یا ڈالر دی قیمت ہے، اس وقت عثمانی سکے دی، ترکاں دے عثمانی سکے دی ہیبت پوری دنیا تے سی۔ ٹریڈنگ یعنی تجارت تے مسلماناں دا غلبہ سی، سمندراں دے اُتے مسلماناں دا غلبہ سی، سب توں وڈی فوج مسلماناں کول سی، سب توں پاورفل حکومت مسلماناں دی سی۔ کیوں؟ خلافت سی۔ تو جو مسلمان دشمن سن، انہاں نے جدوں اس چیز تے سوچیا، انہاں کہیا کہ اگر انہاں نوں کمزور کرنا چاہندے ہو تو انہاں کولوں خلافت چھین لو اور جمہوریت دے دیو۔ اقبال بولے تو فرماندے نیں کہ اس راز کو اک مرد فرنگی نے کیا فاش، ہر چند کہ دانا اسے کھولا نہیں کرتے، کہ جمہوریت ایک طرز حکومت ہے جس میں بندوں کو گنا کرتے ہیں، تولا نہیں کرتے۔ بس سادہ جیہا فرق ہے، جمہوریت نام اے بندے گنن دا، خلافت دا مطلب ہے بندے نوں تولنا۔ ہور سادہ کر، جمہوریت وچ عالم اور جاہل دا عقل برابر نہیں، ووٹ برابر ہے۔ شعور برابر نہیں، مگر ووٹ، عالم دا وی اک ووٹ ہے تے جاہل دا وی اک ووٹ ہے۔ جبکہ اسلام کی ہے؟ قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، عالم اور جاہل برابر نہیں ہو سکتے۔ آپ جمہوریت دے ثمرات ایہہ نیں کہ جمہوریت سرمایہ دار نوں، زیادہ مالدار نوں پروٹیکٹ کردی ہے اور فروغ دیندی ہے۔ ایک کارپوریشن نظام ہے جیہڑا سرمایہ داری دی اور سرمایہ دارانہ نظام نوں اور سرمایہ دار لوگاں نوں تحفظ فراہم کردا ہے۔ ایہدی برکت کیا ہے؟ جمہوریت دی۔ کنک تساں اگائی ہے، ریٹ تسی نہیں طے کر سکدے۔ آپ سمجھے کہ نہ سمجھے؟ خلافت ایہہ ہے کہ جو جس شے دا مالک، اوندا ریٹ اوہ خود طے کرے۔ حق کی اے کہ جیہڑا جس چیز دا مالک اے، اوہدی قیمت دا تعین خود کرے۔ اور جمہوریت دا سواد اے کہ جیہڑے سرمایہ دار نیں، انہاں دیاں فیکٹریاں وچ جو چیز تیار ہووے، اوہدا ریٹ اوہ طے کردے نیں۔ تہاڈے کھیت تے جیہڑی شے تیار ہووے، اوہدا ریٹ تسی نہیں طے کرنا، اوہدا ریٹ تہاڈی جمہوریت طے کردی۔ تسی کھاد مہنگی لئی اے، تسی تیل مہنگا لیا اے، تہاڈے کول تساں ٹھیکہ بہت دتا اے، ایہہ تہاڈا مسئلہ اے، جمہوریت دا مسئلہ نہیں۔ جمہوریت نوں نظام نوں کنٹرول کرن واسطے اور اپنی بقا واسطے اگر غریباں تے ظلم کرنا پوے تو کر دیو۔ تسی چاول اگاؤ گے، قیمت دا تعین۔ اب مزیدار بات سنو، جنی دیر تک دودھ تہاڈے کول اے، اتنی دیر تک قیمت دا تعین گورنمنٹ کرے گی۔ جدوں دودھ تہاڈے کولوں نکل کے کمپنی دے ڈبے چلا جائے گا، پھر کمپنی طے کرے گی۔ مزہ ہے کہ نہ؟ تسی نہیں کر سکدے، حالانکہ دودھ پروڈکٹ تہاڈی اے، تسی پیدا کردے او، لیکن تسی قیمت نہیں تعین کر سکدے۔ خبردار! ایہہ جمہوریت دے ثمرات نیں، جمہوریت دیاں برکتاں نیں۔ تہاڈے کولوں پیسے لے جاندے نیں، ٹیکس دیو، سڑک بنانی اے، سڑک بنا کے پھر سڑک تے ٹول ٹیکس لا دیندے نیں کہ سڑک بنائی اے۔ آپ نوں سمجھ نہیں آئی؟ پہلاں تہاڈے توں پیسے لیندے نیں، میں سڑک بنانی اے تہاڈے ٹیکس نال، تے جدوں سڑک بن جاندی اے، پھر اوہدے اتے ٹیکس لاندے نیں، بھئی اتے ٹردے نہ ہو۔ ایہہ جمہوریت اے، اور جمہوریت دا خوبصورت چہرہ اے۔ اور اس گندے اور غلیظ نظام نوں چلان والے کون نیں؟ انگریز۔ ایہنوں لیاؤن والے کون نیں؟ انگریز۔ اور عجیب ہے کہ ساریاں توں وڈی جمہوریت دی دعویدار انگلینڈ دے اندر اجے وی بادشاہت چلدی۔ انگلینڈ دے اندر بادشاہت اے، ادھے یورپ دے اندر اجے وی بادشاہت چلدی، مگر مسلماناں دے اندر انہاں نے عجیب و غریب نظام دتا اے سانوں کہ تسی جمہوریت، ڈیموکریٹک پاکستان چاہیدا اے، تو اوہ ساڈی ڈیموکریٹک الائنس جیہڑا ساڈا بنیا ہویا یورپ نال، اوہ سانوں لے دے۔ عزیزو اور ساتھیو، اور مڑ سواد والی گل پتہ اے کی؟ سن جمہوریت وی دے کے تے پوری اوہ وی دتی نہیں نیں۔ ووٹ ساڈے توں لیندے نیں تے جتدے اوہ نیں جنہاں نوں انہاں دی مرضی ہووے۔ آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ بھئی چلو جے جمہوریت ہی دے چھڈی آئے تو یارو اینا حق تے دیو آپ، اسی دو کوڑیاں وچوں جیہڑا جھوٹا دل کردا اوندا انتخاب کردے۔ سانوں لگدا اے کہ اسی حکومت بنا رہے ہاں، جبکہ اسی نہیں بنا رہے۔ ووٹاں دے نام تے اک پتلی تماشا ہوندا اے تے حکومت اوہ آپ بناندے نیں۔ اوہ پہلاں فیصلہ کردے نیں، اس مرتبہ فلانا بندہ آ رہیا اے۔ اوہ جیہڑا آ رہیا ہوندا اے، اوہنوں اوہ آنا پیندا اے۔ تو ایہہ اک نظام اے۔ اقبال فرماندے نیں، علامہ اقبال کیونکہ جمہوریت نوں بہت قریب توں ویکھیا اے۔ آپ فرماندے نیں کہ دیو استبداد جمہوری قبا میں پائے کوب۔ آپ فرماندے نیں کہ ظلم اور جبر دے جن نے پریاں والے کپڑے پا کے اپنے آپ نوں جمہوریت آکھیا۔ تو سمجھتا ہے یہ آزادی کی ہے نیلم پری۔ دیو استبداد جمہوری قبا میں پائے کوب، تو سمجھتا ہے یہ آزادی کی ہے نیلم پری۔ کہ جسے تو پری سمجھ رہا ہے، وہ اصل میں دیو ہے، وہ جن ہے۔ میں پنجابی چ آکھاں تے انج آکھاں گا بھئی، خسرے کڑیاں والے کپڑے پائے نیں تے اسی پیسے سٹی جانے آں، بھئی بڑی وڈی کوئی خوبصورت کڑی اے، جبکہ کڑی نہیں، اوہ ہے منڈا۔ ایہہ حالت اے اس جمہوریت دی۔ بھئی اتوں لگدا اے بھئی بڑی سوہنی اے، بندے پئے چندے نیں۔ لیکن بھاجی، ایہہ اتوں ای پیا لگدا اے، وچوں ایہہ بڑی خطرناک جے، جیہدا ناں جمہوریت۔ مزہ نہیں۔ گورنمنٹ نے 70-70 سال جنہاں دکاناں دے پیسے لئے نیں، کرایہ لیا اے، بندے اوہناں چ بیٹھے سن، اوہناں چپ کر کے ڈھا دتیاں نیں، بھئی ایہہ تہاڈیاں نہیں۔ سانوں ہن پتہ لگا ایہناں دا کرایہ جائز ای نہیں، ایہہ ڈھا دیو سارے، ایہہ ڈھا دیو۔ جمہوری نظام دی برکت اے۔ اک دن پکی بنا کے جاندے نیں، سویرے پئے فیر پٹدے ہوندے نیں، کی ہویا جے؟ اوہ پیپ وچ پانے سن، یاد نہیں رہے۔ کیسی برکت اے ساڈی جمہوریت دی۔ تو سر، ایہہ ہے پاکستان۔ اور پوری دنیا وچ جتھے وی جمہوریت اے، اس نوں سرمایہ دارانہ نظام کنٹرول کردا اے۔ سرمایہ دار جس نوں چاہندے نیں، اوہ ساڈی کیہڑی گل اے؟ اسی تے ووٹ دین لگے آں۔ میں ایتھے ایس شہر دے وچ ویکھیا، میرا بل تار، میں تیرے ووٹ تینوں دینے۔ ایہہ جمہوریت اے؟ میرے گھر راشن دے، میں ووٹ تینوں دینے۔ 5-5، 10 ہزار دھار نال بندے شناختی کارڈ ویچدے نیں، جمہوریت اے؟ ایہہ کیہڑی جمہوریت اے؟ اسی چار دن بریانی کھا کے، نعرے مار کے گھر ٹر جانے آں، پچھے جو مرضی ہوندا رہوے، ساڈی ایہہ کیہڑی جمہوریت؟ اسلام دا نظام خلافت اے، اور اس دی برکت ایہہ سی کہ اگر کوئی کتا وی فرات دے کنارے تے پیاسا مرے تو خلیفہ وقت اس نوں اپنی ذمہ داری سمجھدا سی۔ ایہہ ہے نظام خلافت اسلامی، جو امت نوں درکار اے اور جو امت نوں چاہیدا اے اور جس دی امت نوں ضرورت اے۔ تو جمہوریت دا سواد ایہہ ہے کہ اسی سمجھنے آں اسی آزاد آں، لیکن اسی پنجرے وچ آں، جمہوریت دی قید وچ آں۔ مثلاً تہاڈے چوں اے میں تقریر پیا کرنا، کسے بندے دا ذہن بندا اے کہ یار دین توں جان قربان کرنی چاہیدی اے، ساڈے بھرا نیں، تے تہاڈے چوں کوئی باہر نکل کے وکھائے۔ مثلاً تسی ایہہ فیصلہ کردے او، کوئی منڈا فیصلہ کردا اے کہ یار مینوں غزہ دے مسلماناں دے شانہ بشانہ، میرے کول 222 اے، میرے کول 223 اے، میرے کول کوئی گن اے، میرے کول کوئی پسٹل اے، میں لے کے یار ہور کچھ نہیں تے میں ڈنڈا لے کے اوہناں دے نال کھڑا تے ہوواں۔ تسی بھاجی کھڑے نہیں ہو سکدے۔ اور اگر تسی کھڑا ہون دی کوشش وی کیتی تے تہانوں پھڑ کے اندر دتا جائے گا۔ کیوں؟ کیونکہ تسی جمہوریت دے خلاف بغاوت کر رہے او۔ تسی مسلماناں دی مدد کرنا چاہندے او، تہاڈی اینی اوقات نہیں۔ غلام اپنی مرضی نال کوئی کم نہیں کر سکدے، ایہہ آزاد بندیاں کول چیز ہوندی اے۔ تو جمہوریت دے قید وچ میں ایہہ سمجھنا کہ سانوں اگر قیامت والے دن اللہ کولوں معافی ملی تو شاید اس وجہ توں مل جائے، جدوں سوال ہووے گا کہ توں اوہناں مظلوم مسلماناں نال کیوں نہیں کھلوتا جا کے، تو شاید ایہہ بہانہ ساڈے کم آ جائے کہ یا رسول اللہ، اسی قیدی آہے، یا اللہ، اسی جمہوریت دے قیدی آہے، اسی نکل نہیں سکے، سانوں جان کوئی نہیں سی دیندا۔ شاید ایہہ بہانہ سانوں بچا جائے، نہیں تے ساڈی بچن والی واہ کوئی نہیں۔ پوری امت مسلمہ دے بارے حضور نے فرمایا کہ میری امت اک وجود دی طرح اے۔ اگر کسے نوں درد ہووے، کسے حصے نوں درد ہووے وجود دے نوں، تے پورے وجود نوں درد ہوندا اے۔ اور اگر اسی ایسا ہیں تو فیر سانوں درد کیوں نہیں ہویا؟ غزہ دے مسلماناں دا درد کیوں فیل نہیں ہویا؟ فلسطین دے مسلماناں دا درد سانوں کیوں فیل نہیں ہویا؟ اس واسطے کہ جمہوریت نے ساڈے ٹکڑے کر دتے۔ بازو الگ اے، دھڑ الگ اے، پیر الگ اے، کن الگ نیں، اکھاں۔ ساڈے خلافت عثمانیہ دے کتنے ٹکڑے کیتے گئے۔ آپ اوٹومن امپائر دے ہسٹری پڑھو، تاریخ خلافت عثمانیہ دے نام تے کتاب چھپی، میری نظر توں وی گزری۔ ادھا یورپ، افریقہ، پوری خلیج، ایہہ ساری اک سلطنت سی مسلماناں دی، خلافت عثمانیہ۔ مگر اس زمانے وچ فرانس نے تھیٹر نواں نواں آیا سی، اک تھیٹر وچ اسلام دی توہین آمیز فلم چلان دا اعلان کیتا۔ جدوں ایہہ خبر خلیفہ اسلام سلطان عبدالحمید تک پہنچی، انہاں نے فرانس دے سفیر نوں اپنے دربار وچ طلب کیتا کہ انہاں کول حاضر ہو۔ سارا آپ تاریخ پڑھو نا کدی، میں حیران ہویا کہ جیہڑا سلطنت عثمانیہ دا مین گیٹ سی نا مرکزی، اس دا نام سی باب عالی، باب عالی۔ اس دروازے دے باہر یورپ دے حکمران انج کر کے کھڑے ہوندے سن بھئی سانوں اجازت کس ویلے ملے کہ اسی اندر جائیے۔ ادھا یورپ مسلماناں نوں ٹیکس دیندا سی کہ سانوں آکھیا جے کجھ۔ مسلماناں دے جہاز سمندر وچ گزردے سن، مسلماناں دے جہاز سمندر وچ گزردے سن تو پادری گھنٹیاں نہیں سن بجاندے اپنے مندراں دیاں کہ مسلمان جہاز ران غصہ کر گئے تے متے ساڈا ملک ہی فتح کر لے۔ یورپ پر اسلام کے احسانات، غلام جیلانی برق صاحب دی کتاب ہے، غلام جیلانی برق صاحب، اوہدے وچ میں جملہ پڑھیا کہ اس وقت جیہڑے پادری سن نا یورپ دے، اوہ جیہڑے کپڑے پہندے سن، اوہ مسلماناں دیاں فیکٹریاں چ بنے ہوندے سن۔ مسلمان اتنی ترقی تے سن۔ واش روم بنانا یورپ نوں مسلماناں سکھایا۔ سپین دے اندر مسلماناں دی حکمرانی سی۔ انگریز تے نہاؤندے ہی کوئی نہیں سن۔ انہاں نوں نہان دا، غسل دا طریقہ مسلماناں سکھایا۔ پادری جس بندے دے بارے جان لینا نا کہ آہ ستویں دن نہاؤندا ہے، اوہنوں کوڑے ماردے سن کہ توں مسلمان تے نہیں ہو گیا، ستویں دن نہان لگ پیا۔ اتنے گندے اور غلیظ لوگ سن۔ اسلام نے دنیا نوں جینا سکھایا ہے۔ اسلام، مسلمان اپنی ترقی دے عروج دے اتے سن، لیکن انگریزاں نے سازشاں کر کے مسلماناں نوں مسلماناں دے خلاف لڑایا۔ ایہہ جیہڑے سعودی عرب والے نیں، انہاں نوں سلطنت عثمانیہ دے خلاف لڑایا گیا۔ عرب بہار دے نام تے اک تحریک چلی۔ تو کہ تسی عرب ہو، مکے مدینے دے، تہاڈا حق ہے حکمرانی کرن دا، ترک کون نیں؟ تو ترک بڑے مسلمان غیرت مند سن، انہاں کہیا کہ اسی حضور دے روضے تے لڑنا کوئی نہیں، تسی ایہہ رکھی رکھو، لڑو نہ، سرکار دے شہر وچ لڑائی نہیں کرنی۔ کویت، قطر، ایہہ جتنے سن، ایہہ سارے فیر انہاں ٹکڑے کیتے۔ اور انہاں دا دماغ دیکھو کہ اگر ایہہ سارا تیل کسے اک ملک ہویا تے فیر سپر پاور۔ لہذا تیل نوں اس طرح تقسیم کر دیو کہ بلڈنگاں بناندے رہن، فوج نہ بنان۔ پوری گلف وچ کسے وی ملک کول فوج نہیں۔ کویت کول کوئی فوج نہیں، یو اے ای کول، دبئی کول کوئی فوج نہیں، عجمان کوئی فوج نہیں۔ جتنے ملک نیں کسے کول کوئی فوج نہیں۔ کیوں؟ فوج دی کی ضرورت ہے؟ بلڈنگاں بناؤ۔ سعودی عرب کول کوئی فوج نہیں، اور جیہڑی ہے وی، یا اللہ والا، لڑن دے قابل نہیں۔ عزیزو، اور جنہاں ملکاں کول فوج ہے سی، سوائے پاکستان توں، انہاں ساریاں نوں اوہ ختم کر چکے۔ سانوں فوج اچھی تے نہیں لگدی اج کل، لیکن یاد رکھو، میرے تجزیے دے مطابق آہ جیہڑے اسی بچے آں، ایہدی وجہ اجے فوج ہی ہے۔ نہیں تے اساں یورپ نوں وکھرے دانے کوئی نہ دتے بھائی۔ تے اودے شام تے انہاں تباہی کر دتی، عراق تباہ کر دتا، اردن تباہ کر دتا انہاں نے، ساڈا افغانستان تباہ کر دتا۔ آہ وچلے سن پاکستان آکڑ وی لیندا ہے کسے ویلے تے فیر اوہ بچے وی نیں۔ ایہدے پچھے اگر کوئی چیز نظر آندی ہے تے اوہ ایٹم بم وی نظر آندا ہے تے آہ فوج ہی نظر آندی ہے۔ میں نہیں آہندا سارے فوجی اللہ دے ولی نیں۔ سارے مولوی کتھوں اللہ دے ولی؟ سارے پیر کتھوں اللہ دے ولی؟ سارے تاجر کتھوں اللہ دے ولی؟ اسی سارے ولی اللہ بیٹھے ہاں، اوہ فوج وی ساری ولی اللہ نہیں۔ لیکن اگر ساڈا کوئی بھرم ہے تو ایہدی وجہ توں۔ جو غلط چیزاں نیں انہاں نوں غلط آکھنا چاہیدا ہے، جو صحیح نیں انہاں نوں صحیح آکھنا چاہیدا ہے۔ پیارے ساتھیو، پیارے عزیزو، تو جو جمہوری نظام ہے، اس نے سانوں اک قید بنا کے رکھیا ہے۔ اسی اپنی مرضی نال اپنے ملک توں باہر نہیں جا سکدے، اپنی مرضی نال اپنے ملک وچ انٹر نہیں ہو سکدے۔ ساڈا دل ہووے کہ اسی جانا ہے لڑائی کرن واسطے، 2000 بندہ سکھے کی منڈی چوں تیار ہو جائے، اپنیاں گناں لے کے جائے، ایہہ تہانوں جیل وچ ہی جانا پونا ہے، تسی فلسطین نہیں جا سکدے۔ اور پھر سواد والی گل ایہہ کہ اللہ نے پاکستان وچ ایسا کرم کیتا ہے، ایتھوں آپے بندیاں ٹر جانا ہے، لیکن شیطان وی اپنے نمائندے بنائے نیں۔ جیویں ایہہ فتویٰ آؤندا ہے نا کہ جہاد کرنا چاہیدا ہے، نالے وی آ جاندا ہے، لوڑ ہی کوئی نہیں۔ اوہ وزیر وی ایسے ہی نال جمپ ہوندے نیں، جیہڑے کتے وزیر بنے ہوندے نیں، کتے کجھ بنے ہوندے نیں، کجھ اینکر ہوندے نیں، اوہدی ضرورت ہی کوئی نہیں۔ تو پیارے عزیزو اور پیارے ساتھیو، میں آپ نوں فارمولا دساں جو حضور نے عطا فرمایا، من رأى منكم منكرا فليغيره بيده۔ تہاڈے چ کوئی بندہ برائی ویکھے، اس نوں ہتھ نال روکے۔ فإن لم يستطع فبلسانه، اور اگر ہتھ نال روکن دی طاقت نہیں رکھدا تو اپنی زبان نال اس چیز نوں برا آکھے کہ ایہہ غلط ہو رہیا ہے۔ فإن لم يستطع فبقلبه، اور اگر زبان نال روکن دی وی طاقت نہیں رکھدا تو دل وچ برا تے سمجھے۔ ذلك أضعف الإيمان، اور ایہہ سب توں کمزور ایمان ہے کہ بندہ دل وچ برا سمجھے۔ اعلیٰ ایمان ہے کہ ہتھ نال روکے، قوت بازو نال۔ درمیانے درجے دا ایمان ہے کہ زبان نال آکھے کہ غلط ہے۔ اور کمزور اور ضعیف ترین ایمان ہے کہ بندہ دل وچ آکھے بھئی ایہہ غلط ہے۔ آپ کیہڑے درجے تے فائز ہوئے، آپ دی اپنی مرضی، مگر آپ نوں انہاں تناں چوں اک جگہ تے ضرور کھڑے ہونا چاہیدا کہ اسی اسرائیل دے اس ظلم اور جارحیت دی مذمت کرنے آں اور اپنے فلسطینی بھائیاں واسطے دعا گو آں اور ساڈے دل انہاں دے نال دھڑکدے۔ جو لوگ انہاں نال کم کر رہے نیں، انہاں نال تعاون کر رہے نیں، انہاں نال تعاون کرو۔ اور کم از کم، کم از کم جو پلیٹ فارم تہاڈے کول میسر ہے، سوشل میڈیا ہے تہاڈے کول، تسی موبائل استعمال کردے ہو، جتھے جتھے تہاڈا کوئی لنک ہے، کم از کم میرے کول ایہہ منبر سی، میں ایہدے تے کھلو کے اپنی آواز دتی ہے۔ جتھے تک تسی دے سکدے ہو، تسی وی اپنی آواز دیا کرو کہ ساڈے فلسطینی بھائیاں نال ظلم ہو رہیا ہے، زیادتی ہو رہی ہے، اور کرن والے غدار نیں، جیہڑے انہاں دے نال نیں، اس توں وڈے غدار نیں۔ اللہ کریم دی بارگاہ وچ دعا ہے، اللہ کریم ساڈا تہاڈا ساریاں دا حامی و ناصر ہووے۔ وما علينا إلا البلاغ۔